بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھن والے تمام بھین بھائیاں نوں السلام علیکم۔ اچھا جی بھین بھائیو، راتی میں جداں کہ تہانوں دسیا کم گئی سی، ہن میں گھر جا رہی آں۔ راتی سارے اوہناں دے کم کردی رہی، فیر میں اوتھے ای سو گئی۔ تے ہن گھر جا رہی آں۔ اج موسم تاں بہتر ہویا وا، دھپ چڑھی اے، باہر سردی مینوں لگن ڈئی، طبیعت میری ٹھیک نئیں ہیگی۔ میرے لئی دعا کر دیو بھین بھائیو، اک پریشانی میرے لئی بنی آ، اللہ کرے ختم ہو جائے۔ میں اوس پریشانی نوں لے کے بہت زیادہ پریشان آں۔ گھر جانی آں، رستے چ سبزی لؤں گی۔ اج میرا بھنڈیاں کھان نوں دل کردا، بھنڈی لؤں گی۔ تے ناشتہ تے ہجے میں نئیں کیتا، دوپہر توں اتے the time ہو گیا۔ ہن گھر جا کے روٹی پکا کے کھاؤں گی۔ سبزی میں لے آندی سیگی، بھنڈیاں، ٹماٹر، پیاز۔ ہن ایہنوں دھو کے تے بھین بھائیو سوار کے، تے ایہہ بھنڈی دھوئی دی آ، کھیتاں چوں لوکی کڈھ کے دھوندے نئیں آ، انج ای پکا لیندے آ۔ سبزیاں جیہڑیاں وی ہون نا، دھونیاں چاہیدیاں۔ بھین بھائیو، ایہنوں ہن دھو کے تے اپنا پکاؤں گی۔ فیر روٹی آٹا گنھوں گی، روٹی پکاؤں گی، کھاؤں گی، کیونکہ بھکھ لگی اے۔ ایتھے ہن خشک ہوندی رہوگی، تھوڑی جیہی آٹھر جاوے، فیر میں ایہنوں کٹوں گی۔ تے اج دی ولاگ بہت چھوٹا جیہا ویڈیو۔ تے جاندے جاندے چینل نوں ضرور سبسکرائب کریو بھین بھائیو، تے ویڈیو نوں لائک لازمی کریو، ٹھیک آ؟ آکھے لگ جایا کرو میرے۔ تے ایتھے میں رکھ دینی آں، ہن ایہہ سکدی رہوگی تے فیر اپنا دیکھدے آں۔ سویر تے جدوں میں آئی، دھپ واہوا سی تے بدل ہون لگ پیا، کتے مینہ نہ پے جائے۔ گھر دی تے ساری صفائی آ، بارش ہوئی سی تے ایہہ پکھا ایتھے ای آ، میرے چ ہن ہمت نئیں ہیگی ایہنوں چک کے اوہنوں کرن دی۔ تے میں چلا لینی ہونی، ایتھے ای رکھیا ہویا۔ ٹماٹر، ہریاں مرچاں، بھنڈی کٹ لئی ہوئی اے تے فٹافٹ ہن پکا لؤں گی، آٹا گنھ لؤں گی مٹھی اپنے کو جوگا۔ تے پکھا میں چلا لینی ہونی آں تاکہ کتے جیم نہ ہو جاوے۔ پیاز میں کر لیا ہویا بھین بھائیو بریک بریک۔ آٹے نوں میں مکی وی دے لئی ہوئی اے، آپے مسم جاؤگا، فیر دوجی مکی دے داں گے۔ اینی محنت کرن دی ضرورت کوئی نئیں۔ اک ای روٹی کھانی اے، اک فیر کھاؤں گی۔ ایتھے جی میں گھیو گرم کر لیا، آئل چ میں پکاؤنی ہونی آں۔ ایہہ کوئی میں اینے منورنجن نئیں کردی۔ بھنڈی کٹی پئی آ، پیاز پا کے تے فٹافٹ مصالحے بھن کے بھین بھائیو تے اپنا تیار کردے آں۔ اج دی جیہڑی روٹین آ، اک دو کم آ سلائی دے، اوہ وی کردے آں۔ لے، تیل تاں گرم ہو گیا تے فٹافٹ پا کے مصالحہ بھن کے تے بھنڈی تیار کردی آں۔ بھنڈی کیہنوں کیہنوں پسند آ؟ ایہہ کتے میں ساری نئیں کھا لینی تے ادھی کو کھاؤں گی، ادھی رکھ لؤں گی، ادھی کتے گھلا دینی آ۔ فیر میں وی کوئی چیز لے لینی ہونی آں جی، رل مل کے ٹائم آ جیہڑا نا بھین بھائیو لنگھ جاندا۔ ہن ایہہ ہو گیا تیل گرم۔ گرم تیل چ پیاز پان دا اپنا ای مزہ، اپنا ای ذائقہ۔ ٹھنڈے جیہڑا گھیو ہووے نا، اوہ چ فیر میں پیاز نئیں پاندی، میں ذرا ریجھاں نال ہانڈی پکاؤنی ہونی۔ لو جی، پیاز ہلکا ہلکا ہو گیا وا۔ گیس تے بھین بھائیو ایداں ای آندی گھٹ گھٹ آ، تے فیر میں کہیا ہانڈی تے چلو پکا لینی۔ تب تک جیہڑا گیس وی تیز ہو جانی آ، فیر روٹیاں لاہ لوں گی دو یا اک۔ بس انج ای آ، چاہ وی نئیں سویرے پیتی ہیگی تے کھرے تاں ہی کر کے۔ تے بہرحال بھین بھائیو، تسی جیہڑا وا نا چینل نوں سبسکرائب کیوں نئیں کردے، ایہہ مینوں دسیو، تہاڈا مسئلہ کی آ؟ اپنا مسئلہ دسو مینوں ذرا۔ نون مرچ پا لوں گی، مرچ وی مکی ہوئی آ۔ بہرحال جیہڑی ہیگی ایہی پا کے اپنا ٹائم ٹپا لینا۔ ہن میں ہٹی تے نئیں جانا ہیگا۔ باقی ہری مرچ پا لوں گی۔ کسے نے مینوں کہیا سی پنک نون استعمال کریا کر باجی۔ بس انج ای آ بھین بھائیو، مصالحے جیہڑے آ ملاوٹ والے آ۔ پہلے وقتاں دے وچ کھانے جیہڑے مصالحے ہوندے سی نا، اوہ دیسی ہوندے سی۔ تے میں پورا مرچاں ہریاں ودھ کٹ لئیاں، ٹماٹر، تاکہ پوریاں ہو جان مرچاں۔ ایہہ ہن پا دینی آ۔ بس۔ بھکھ تاں بہت زیادہ لگی، بہرحال ہن ایہہ چیز پکن لگے وی تے ٹائم لگنا نا، کچی وی نہیں کھانی ہیگی۔ آہ چمچ آ جیہڑا مینوں بڑا پسند اے، مینوں گفٹ آیا سیگا، اوہ سامان آیا سی نا باہروں، کسے نے گفٹ کیتے سیگے، تے اوہدے چوں ایہہ میں چمچا کڈھیا۔ اوہ ہجے سامان کھولنے والا، اوہ میں کھولیا ای نہیں، ٹائم ای نہیں لگدا ہیگا۔ دن چھوٹے چھوٹے آ نا۔ اوہ وی سامان جدوں کھولنا فیر بھین بھائیو تہانوں دکھاؤں گی۔ آہ چمچا باہر دا، ایتھے دا نہیں آ، ہے بڑا سوہنا۔ ایہناں میں چاول وی پکا لینی ہوندی آں، کڑھی کڑھی پکانی ہووے اوہدے واسطے وی ایہہ صحیح آ۔ تھلے مسالہ نہیں لگدا۔ لکڑی دا چمچا جیہڑا ہوندا نا صحیح ہوندا، جیہڑا سٹیل دا چمچا ہوندا نا بھین بھائیو، اوہ کڑچ کڑچ دی آواز آندی آ، اوہ فیر صحیح نہیں ہانڈی چ۔ تے لکڑی دا چمچا میں استعمال کردی آں۔ ہر انسان دی اپنی اپنی مرضی، کوئی لوک پلاسٹک دا وی کردے آ، نان سٹک دا جیہڑا ہوندا۔ آہ لو ہن ایہنوں تری چھڈ دتی گھیو۔ تے گھیو چھڈ دتا وا تے بھین بھائیو ہن بس ایہہ پکاؤں گی میں۔ آٹا ایدھر کر دتا مکی دے کے۔ روٹی تیار، ہانڈی تیار۔ ہن روٹی پاواں گے، سالن پاواں گے روٹی دے اتے تے کھاؤں گی۔ آہ دیکھو، پانی میں نہیں لایا بھنڈیاں نوں۔ لو جی، اینا ای بہت آ، بہت آ اینا۔ جے دل کیتا تے ہور لے لوں گی۔ تے جیہڑے بھین بھائی نے کھانی آ، سو بسم اللہ آیو، کھا لو۔ میں اپنے لئی وی پکائی روٹی، پراٹھے وی پکائے آ۔ تے میں آٹے والے چ ای پا لئے، مینوں بھکھ بہت زیادہ لگی سی۔ چلو آٹا وی تے سائیڈ تے سالن پا لیا۔ میں بھنڈی بہت زیادہ کھانی، باجی آئی سی، میں کہیا چل توں وی کھا لا روٹی۔ تے کوئی ایسی بات نہیں، ہر انسان نے اپنے نصیباں نال کھانا۔ ایہہ میں پورا ٹھنڈا ہون واسطے رکھیا، میں کہیا پکھا چلا لینی آں تے ٹھنڈا ہو جائے گا۔ فیر میں کہیا نہیں، رہن دیندی، ٹھنڈ وا بہت زیادہ، تے روٹی کھا کے پکھا سائیڈ تے کردی آں۔ ایہدا تاں جوڑ وڈا نا۔ الحمدللہ میں روٹی کھا لئی بھین بھائیو۔ موسم دیکھو تسی، ہن شام the time آ۔ شکر الحمدللہ، اللہ پاک دا بہت بہت شکر آ، احسان آ کہ اوہنے پیٹ بھر کے روٹی دتی کھان نوں۔ نماز دی پابندگی کرو بھین بھائیو، ایہہ دنیا فانی اے، دنیا رہنی نہیں۔ شکر الحمدللہ۔ ہوا چلدی آ، موسم بڑا عجیب جیہا ہویا وا۔ ایس موسم توں، ایس سردی توں بچو، لگدا کتے بارش پئی آ تے اوہدی ہوا جیہڑی اے نا بھین بھائیو، اوہ ٹھنڈی آ، پرندے اڈدے پھردے آ۔ خیر بہرحال، ایہہ جی سوٹ نوں کٹنگ پائی آ، پیچ لائی آ۔ انج دے تن چار نہیں، کنے میں کر کے رکھ دتے آ سوٹ۔ ایہہ ماریا بی the design آ۔ ماریا بی ہو گیا، جیہڑا وی بی آ، زیڈ وا، آپاں نوں کی۔ آہ موڈھیاں دی کٹنگ پائی آ، سوٹ دی کٹنگ پا دتی ہوئی، سوٹ تیار کر دتا، تھلے پیچ وی لا تی، آہ تھلے کٹاں پا تے۔ میرا ای اپنی ٹکنیک آ۔ انج میں ٹرنیلٹیاں ماردی رہندی۔ میں ایہناں نوں کہیا سی تھلے جیہڑی پیچ اے نا، ایہدے بارڈراں دے اتے ستارے لا دینے آں، جیہڑی چٹی چٹی اوٹ لین آ نا، چٹے ستارے لانے آں، بڑے سوہنے لگن گے۔ اوہنے کہیا نہیں۔ میں کہیا چل فیر کھا خصماں نوں، نہیں تے نہ سہی۔ تے بھین بھائیو، ایہہ میں تیار کر دتا ہویا۔ جدوں کرن لگی سی، فون دی بیٹری گھٹ سی، میں کہیا تیار کر کے بھین بھائیاں نوں دکھا دوں گی فل ویڈیو۔ آہ دیکھ لو، انج دا وا تیار ہویا۔ تے قمیض ای کیتی آ۔ تے ایہہ دیکھو، مینہ پے کے ہٹیا، بدل اپنا جاندا جاندا رنگ دکھا گیا۔ ہوا کتے چلدی پئی آ، بارش ہوئی نا، ایتھے وی ہن ہو گئی آ تے موسم انج دا ہو گیا۔ دیکھو بدل ای بدل، اللہ رحم کرے، بہتی بارش نہ کتے ہو جاوے بھین بھائیو، بہت زیادہ پریشانی آ۔ بہرحال تسی چھوٹے جیہڑے یوٹیوبر آ، اوہنوں وی سپورٹ کر دیا کرو۔ اوہنوں کیہڑا کنڈے لگے ہوندے آ وی اوہنوں تسی سپورٹ نہیں کردے، اوہدے چینل نوں سبسکرائب نہیں کردے۔ کاس واسطے؟ اوہ تہاڈے دندیاں وڈھدا؟ تے ایدھروں دیکھو بوتلاں، ایہہ وی کھلارا چکنا وا۔ بس ساری دیہاڑی دے کم ای نہیں مکدے ہیگے بھین بھائیو۔ موسم عجیب طرح دا ہویا ہویا۔ بہرحال کی کر سکدے۔ تے باجی the phone آیا، پکوڑیاں دا سامان مینوں تیار کر دے، اوہ کر کے دوں گی۔ بارش جو ہو کے ہٹی، ایتھے میں پکوڑیاں دا سامان تیار کردی آں، کر کے اوہنوں دوں گی۔ ایتھے اپنی ویڈیو دا اینڈ کروں گی۔ جاندے جاندے چینل نوں ضرور سبسکرائب کریو، ویڈیو نوں لائک کریو، دسیو میری اج دی ویڈیو کداں دی ہوندی اے۔ پکوڑے میں بناندی تے تہانوں فائنل لک دکھا دیندی، کیونکہ میں بنانے نہیں آ۔ اوہدے آ، اوہ بناؤگی، اپنے گھر کھاؤگی تے مینوں وی گھلا دوگی جے دل منیا تے۔ تے اجازت دیو، جاندے جاندے چینل نوں ضرور سبسکرائب کریو۔ چنگا، اپنا خیال رکھیو، ملاں گی اگلی ویڈیو دے وچ۔ موسم بہت زیادہ خراب ہویا، موسم بارش ہو کے ہٹی سی، ایتھے میں پرولی مار کے ہٹی تے اوہنے کہیا پکوڑیاں دا سامان بنا کے دے۔ تے میں کہیا چلو جی۔ چنگا بھین بھائیو، اپنا خیال رکھیو، اللہ دے حوالے۔